اگلی گل سننا ذرا وَيَغْفِرْ لَكُمْ ذُنُوبَكُمْ میں تہاڈے گناہاں نوں معاف فرما دیاں گا۔ تے اگلی گل سنو، فرمایا ساری کائنات دیاں کامیابیاں تہاڈی جھولی دے اندر پا دیاں گا۔ سارے جہان دیاں کامیابیاں۔ ایک اور تانوں مقام سناواں قرآن پاک دا، ایمان تازہ ہو جائے سننا ذرا۔ رب ذوالجلال پرہیزگاراں دے بارے فرماندے نے وَسِيقَ الَّذِينَ اتَّقَوْا رَبَّهُمْ وَسِيقَ الَّذِينَ اتَّقَوْا رَبَّهُمْ إِلَى الْجَنَّةِ زُمَرًا إِذَا جَاءُوهَا وَفُتِحَتْ أَبْوَابُهَا وَقَالَ لَهُمْ خَزَنَتُهَا سَلَامٌ عَلَيْكُمْ طِبْتُمْ فَادْخُلُوهَا